دعا برائے حجت خدا، اللہم کل ولی کل حجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیم و حافظم و قیدم و ناصرم و دلیلم و این حتی تسکنہ ورزقہ تون و تمتیہ فیہا طویلہ۔ پاک اللہ اس مجلس اذان منظور و قبول فرما، امین۔ سارے آکھو گرمی ڈاڑھی ہے لیکن امین آکھ نال مندہ تھک نہیں ویندا، پتہ نہیں اس کریم کو کہندی امین پسند آ ونجے۔ بار علاج اتنے ٹورے نیک حاجات پوریاں فرما، اگر کوئی مریض ٹورے شفائے کلی عطا فرما، اگر کوئی بے اولاد ٹورے اولاد نرینہ عطا فرما۔ بار علاج بانیان نہ خرچ اخراجات، پڑھ نالان دیاں ڈپٹیاں عبادت شمار فرما۔ پاک اللہ اس دور دی سب تو بڑی اور ضروری دعا ہے، اس دور دے محمد دے ظہور اچ تاجیل فرما۔ دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو۔ نعرہ تکبیر، کافی سارے جمعوں اپنے آپ نو تھوڑا نہ سمجھو، میں آدھا جتھا 14 آنن او جگہ تھوڑی نہیں ہوندی۔ مل کے بواز بلند، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ انج نہیں علی دا نام چون نال ختم قرآن دا ثواب ہے۔ قبلہ حسنین، اور تساں آکھو تتھو کو تھوڑے چھویں امام دا فرمان سنا چھوڑا، مولا دا فرمان ہے میرے ڈاڈے علی دنا چاون نال 16,000 ختم قرآن دا ثواب ہے۔ ہن ثواب ہی دیکھو، اپنے نعرے دی آواز ہی دیکھو، ڈویا چا کے مل کے بواز بلند، نعرہ اے حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، دشمنان اہل بیت تلانت، بے شمار دی لانت، پاک سیدہ دے قاتلان تے لانت، کروڑا مرتبہ لانت۔ مل کے اچھی صلوات پڑھو، میں ماتم پاک شروع کراں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن سلام والا من خان لبیوں و عالم بین اللمائیوں و تین لدمت مصطفیٰ۔ پڑھو سلام اصالت و سلام والا صلوات و سلام مولا سیدات جلیلات المخدومات المحرومات، میرا
صبح دی مجلس شروع ہوئے، ماتمیوں تھکے ہوئے، سیداں حسین بادشاہ دا چھوٹے چوں چھوٹا ذاکر ماتمیوں سویرے دا بیٹھا، میں دے دریاں کئیں حسین دی ڈکھے پاسے علی ماں دا ذکر نہیں کیتا، سید جو ہیں میں حق سمجھے لائیں، میں تینوں بطول دے لوگ سڑاواں، ہم ماتمیوں جوانوں مقدمین پڑھ دے ہونے آئین، کوئی عجیب قسمت آئی مات دھی دی او پڑھ دے ہونے آئین، جن دے اٹھارہ بھرا ہے نونو بازار چمارا لے او جن دا بھرا کوئی نہیں، او کنگارا کے پتران دے سامنے بس دے رہو، میں لو کراں میں نو کراں دھیاں دے پر لے اونے، ہم منبر دی قسم ہے ایتھے بئی منت کریں دے اولے ان بزرگ او آ دے اولے ان انسان لے غصہ انسانی فطرت ہے، او آ دے اولے ان جے نہیں غصہ ہوے اپنی گھر والی نو اپنی اولاد سامنے نہ مارے، انسان دی عزت مجروح ہوندی ہے، او پڑھ دے اولے ان تا تم تو لبابے دی قبر تے آ پاوے آ رو دے رہو، ایک منزل بلند کرو ممبر چھوڑے لپیاں جڑا رومڑ ہے، ممبر دی قسم ہے سیداں حسنین پیر بابوں کھڑا حسین بادشاہ دی عزت دی قسم ہے، کوئی ذاکر دعوا نہیں وطن تے بندہ ذاکر نہیں ہوندا، صرف دعا گھلن دی خاطر جڑا رومڑ ہے سر چاوے ماتمیو ایو جیاں ڈوک سڑے لاں بتول دا جتھے یاد آسی یا خواس پوسی ذمہ واری نال پیا پڑھ لاں پنال وی دی حسین دی ماں سجا رخ سارا علی تو ہی لکاوے آ، حسن تو ہی لکاوے آ، حسین تو ہی لکاوے آ، مر ونجا ایو دکھ میں نہ پڑھا فضا کو لئیے زہرا میں کو ڈسا سکدی پنالوے دی ہو گئے رخ سار کیوں لکے نہیں، جڑے جوان بیٹھے میں پہلے آکھے میرا وطن لے ماتمیو جوان لو فضا نو ہاں لائس آدی فضا، اگر کوئی بھی غیرت قائم مستور تے ظلم کرے یا او پترانو نسین دیے یا بھراوانو نسین دیے، آدی میرے بھرا ہن کوئی لا پوتر میرے چھوٹے بس دے رہو، سونی مکان ہو گئی ماتمیو جوان لو لو کراں حسین بادشاہ لالا کراں میں آکھے پنانوے یا تریانوے دی زندہ رہیے ماتمیو زندگی دا آخری دی میری سین سڈے میرے لال میرے کھولو آدھی ولو نانے دی قبر تے دعا مانگو، میں آدھا سارے دین دی مجلس بول بن جائے ممبر دی قسم ہے میں تھوڑا تھوڑا سمجھ کے نہ پیا پڑھدا، میں پہلے آکھے سیداں سارے دین دی مجلس بھول ونجائے اسے وین نو گھر ون کے یاد کریں ماتمیو جوانو حسنین ٹر دے ہوئے نانے دی قبر تے آ کے جھن پائیں حسن قبر نو ہاں نہ لا کے دے نانا دعا منگنا ہے ساری ماں بیمار ہے، ممبر دی قسم ہے حسین قبر تے جھن پی آئے آدھے نانا حسن امیر ہے او کو منگن دا ڈا نہیں آنا آدھے نانا سج پوچھ دائیں میری ماں بیمار نہیں ڈاڈھی زخمی ہے آدھے نانا دین تیڈا بچائے ماں میری زخمی ہے او ماتم یا محمد کمر تم بہر آئے میرے لال مینو دسو میری دھی کیویں زخمی تھئی ہے ہن معاف کر چھوڑائے کہیں دا دل لکھے سیداں دکھ لکا نہ سکدا او جوالو حسین وین کر کے آدھے نانا تیرے ٹرن دی دے رہی نانا چالی بدماش اگ گھن کے ساڈے دروازے تے آیا ہے اور نانا ہک پاسوں چالی بدماش بلدے ہوئے دروازے نوں دھکا دیتا ہے نانا بائے پاسوں میں